کمزور تے ظلم. ہن میں ایک گل کراں تے کی نہ کراں. تسی ویکھ لو مسجد دے قاریاں اماماں نال کی سلوک ہوندا ہے. اذاناں بھی دینیاں نے, جماعتاں بھی کرانیاں نے, تے مہینے بعد دینا ہے 10,000 15,000. تو مینوں ایک مسجد دا بزرگ آندا ہے, مینوں جی شیخ صاحب قاری لب کے دیو. میں کہا کیوں؟ یہ ساڈا قاری ٹیوشناں پڑھاوندا ہے. تو میں کہا ہور ڈاکے مارے. تیری مسجد دا قاری جو ٹیوشناں پڑھاوندا کیوں ہے؟ تو دے ہاں 40,000 روپیہ 50,000 روپیہ. وہ دھیاں نہیں, وہ پتر نہیں, وہ غمی نہیں, وہ خوشی نہیں. دے ہاں میں کہ 5 ازانہ تے 5 جماعتاں کراں, ایک مہینہ طبیعت صاف ہو جائے. جی ٹیوشن پڑھاوندا, میں کہ ڈاکے مارے, تیریاں مجھاں نوں پٹھے پاوے. اور میرے ویریو اپنے ادارے مضبوط کرو. اللہ جاندا جے اپنے ادارے مضبوط. مسجد دے امام نال پیار کرو, مسجد دے قاری نال پیار کرو, کھلاؤ پلاؤ. ایک بندہ 6,000 دے سکتا ہے. مسیتاں دے اندر پنڈاں تھاواں جائیدا, یقین منو تسلط تے مسجداں چ جگیرداریاں نے پرابلم ہے. وے جے رل کے بندہ چلے, جس محلے چ مسجد 15-20 بندے, جدوں جو ایک سوسائٹی ہوئے, ایک انتظامیہ ہوئے, صاحب سربت لوگ ہون, مینوں دسو 40-50,000 دی کی اوقات ہے. لیکن ظلم ہو رہا, کوئی آواز ہی نہیں اٹھاتا, کوئی گل ہی نہیں کرتا, کوئی گل ہی نہیں سنتا. میرے پیارے بھائیو, یقین منیا جے اگر اے صورت آ گئی, تسی مسجد کا امام لبو گے, تمہیں لبنا نہیں. اب بڑے اینا ایمان بندہ کتوں لیا, اینا اخلاص بندہ کتوں لیا. ریڑیاں لا لیاں جے, مساجد تو دور ہو گیا جے. قیدیاں والا سلوک نہ کرو اپنے علماء دے نال. چلو جنہاں نو اللہ پاک نے آواز دیتی ہے, ایک نا ہے, احترام ہے, ماشاءاللہ, چلو انہاں دی خیر سلا ہے. جنہاں دی خدمت دی خیر سلا ہے ادھر دھیان بہت ہے. تے جڑا بیچاری بچی دی دوائی تو بیٹھا ہے, بچے دی دوائی تو بیٹھا ہے, لوگوں کو بیچارہ منگتا پھرا. جے قرض لوے تے تاں چھٹی, کیوں چھٹی کرائی ہے؟ کہ جی جماعتیاں کو قرض منگتا ہے. وہ کسے پاسے تے ٹکن دیو, نہ ٹیوشن پڑھائے, نہ کسی جماعتی کو قرض لوے, تے نہ تسی 15,000 تو 20,000 کرو. جائے کتھے؟ وہ دیاں بچیاں نے جوان نہیں ہونا. ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس لیذیقہم بعض الذی عملوا. جے دین نال حال کرو گے, مسجد دیاں لیٹریناں سنگے مرمر لگے نے, تانوں کہڑے مولوی نے آکھیا کہ مسجد دیاں لیٹریناں چ اتنا خرچ کر دیو, تے جے کوئی قاری تے 50 روپیے لگ جان گے تے قیامت آ جائے گی. اور جے کوئی قاری کو اچھی سواری ہوئے گی, جے قاری کو اچھی سہولت ہوئے گی, کروڑاں روپیہ مسجداں تے لگدا ہے, 1000 روپیہ امام مسجد تے نہیں لگدا. کی فائدہ ہے سنگے مرمر دا؟ مینوں دسو. انہاں کلینا دا انہیں ایسی ایک تو بغیر بھی گزارا ہے. تے جہدے تے مسجد دی آبادی دی بنیاد ہے, اپنے ماتحت دے نال حسن سلوک کرو, وہ دی ضرورت دا خیال کرو. چلو جے ماہانہ تنخواہ بہتر نہیں کر سکتے, کوئی سال بعد کو فنڈ بنا کے خدمت کر دیو. ضرورتاں اب ویکھ لو, گورنمنٹاں دیاں پینشناں دیکھ لو, انہاں دیاں سہولتاں ویکھ لو. دین نو دینداراں نے کھجل کر دیتا ہے, دین نو دینداراں نے کھجل کیتا ہے. چھڈو امریکہ نے کرتا, کچھ نہیں کیتا. امریکہ نے اپنا بیڑا گرک آپ کیتا ہے. دل کے پھپھولے چل اٹھے سینے کے داغ سے, اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے. جگہ جگہ سے ہے صد چاک دامنے ہستی, راسخ اب رفو کروں بھی تو کہاں سے کروں. فساد دی وجہ, برائی دی وجہ, اخلاص دا اٹھ جانا, سنجیدگی دا اٹھ جانا, وڈیاں دا احترام کوئی نہیں, کمزوراں تے ظلم ہو رہا. دعا کرو اللہ پاک سانو کمزوراں دے نال حسن سلوک دی توفیق عطا فرمائے.